إن الحمد لله حمدا كثيرا حمدا كثيرا طيبا مباركا فيه يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك لجلال وجهك وعظيم سلطانك أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما خلقت الجن والإنس إلا ليعبدون تمام قسم دی حمد و ثنا کبریائی دے پاک متحر معلّ کل میں اللہ مالک العلام واسطے نے جو پوری کائنات دا خالق و مالک یدبر الامر علی کل شیء قدیر فعال لما یرید یفعل ما یشاء انگن لا تعداد بے شمار درود و سلام آقائے دو جہاں حبیب کبریہ والی بطحہ سید الاولین والآخرین احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ کی ذات بابرکت انتہائی محترم بھائیو دوستو بزرگو کران دے اندر تشریف فرما عزت دلائق معززات ماں بہنوں بیٹیوں اللہ مالک العلام دی مقدس معلّہ اللہ تے عرفہ کتاب دا ایک مقام میں رب ارض و سما کلو دعا ہے اللہ میں گناہگار نو دا مفہوم بیان کرن دی توفیق عطا فرمائے رب ارض و سما سنن سنان تو بعد میرے سمیت جتنے دوستو احباب محبت عقیدت مودت چاہت دنال تشریف فرما اللہ سب نو عمل دی توفیق عطا فرما دے میرے تو قبل تساں خطاب سماعت فرما رہے سے ماشاءاللہ میرے محترم مولانا عباس صاحب اور انہاں دے رفقا احباب جماعت انہاں دی محنتاں دا رزلٹ ماشاءاللہ کافی ساتھی اللہ دے دین نو سنن آئے ہو
اللہ انہوں دیا بھی محنت قبول فرمائے تے رب تہاڈا آنا بھی قبول فرمائے ساڈا بہنا بھی قبول فرمائے سنانا بھی قبول فرمائے اللہ مالک العلام نے ایڈی وڈی دنیا بنائی ہے کہ بندے دی ادراک تو باہر ہے نا حالانکہ کتنا میڈیا تیز ہے کیا ہے رب نے دنیا ایویں بنائی ہے انہیں انسان ایویں پیدا کر دیتے نا منڈی عثمان والے جنہیں بندے گنے جاندے اللہ نے کہ میں ایویں نہیں بنائے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ اللہ نے دو تے مخلوقہ نے جنہوں نے میں آکھے میری عبادت کرنی ہے تے عبادت اللہ دی کرنی ہے جو میں کرن دا حق ہے آپ دی مرضی دی عبادت عبادت نہیں ہوندی یا آپ دی مرضی دی نماز نماز نہیں ہوندی امام ابن تیمیہ رحمہ اللہ اندھنے عبادت العبادت اسم جامع عبادت ایسا جامع معنی لفظ ہے لِكُلِّ مَا يُحِبُّ اللَّهُ وَيَرْضَى مِنَ الْأَقْوَالِ الظَّاهِرَةِ وَالْبَاطِنَةِ او عمال ظاہری نے یا باطنی نے انج اللہ دی محبت چے کھب کے کرنا انہاں کو ڈوب کے کرنا انہیں خشوع اور خضوع نال کرنا اور کرنا صرف اللہ دی رضا لی انہوں عبادت آندے نے حافظ ابن قیم رحمہ اللہ وہ آندے نے کہ نماز اور عبادت اور بندگی دا خشوع ہے کہ جی میں توں رب سامنے چوکنا ہے نا ایویں تیرا دل بھی چکیا ہوئے پھر جا کے یہ درجہ عبادت نو پہنچ دے کہ اپنی عبادتاں وین دے جے ساڑھی کیڑی کیڑی ہے چکی ہوں دی اسی دا نماز چے کھڑے ہونے اما تھلوں لات کھرکنی پہ تھلے رکوع جا کے کھرکلان دے کھڑے کھڑے امام قیام چے کھڑا ہے نا انہوں نے رکوع جانا پہ تھلوں جا دے لات کھرکن گے ضرور یار امام بخاری رحمہ اللہ تسی ویکھو نا کو نماز پڑھ رہے ہیں اور ڈیمو نے کھرے کنے ڈنگ مار چھڑے تو جو نماز تو فارغ ہے شگرد نو آن دے یا ڈیمو کاٹ یار انہیں امام صاحب انہیں ڈنگ لگے تسی ادھوں دس دے وہاں دے میں نے نماز سے لذت ہی انہی آ رہی سی میں دی پرواہ ہی نہیں دیتی تے سانو دا ماشاءاللہ بندہ مسیطے بڑے اسی کان کھڑے کر لینے پھلانا آیا نماز دے وچ ساڑیاں تا بندگیاں ہی ہیں ساڑیاں عبادتیں ہی ہیں اے نماز مغرب دی پڑھی کنے میرے پراواں نے پڑھی انہوں نے پوچھو مولانا نے مغرب دی نماز سے کیڑیاں کیڑیاں صورتاں پڑھیاں نے پتہ کسے ایڈے ڈوب کے نماز پڑھ پڑھی تو ہوئے دی اور بغیر پڑھے نماز ہوگی پڑھی تو ہے گی ہے نا اور وہ پڑھی کیڑی ہو دسو کدی غور نہیں کیتا کہ مسیطے کھڑا سا کہ دکانے بیٹھا سا یہ بندگی ہے کیا انہوں عبادت آکھ دے جن اندر اتنا خضوع ہی نہیں ہے یعنی ساڑھی تے بندگی بھی اپنی مرضی دی اے جی نماز ہوئی کہ تو کیوں صحابی آنا میں جدو سویرے کھلونا نا فَقَانِّي اُنظُرُ إِلَىٰ عَرْشِ رَبِّ بَارِدَا آنا میں اے جی بندگی کرنا تے میں نو تے انج لگتا ہے گویا کہ جی میں میرا رب میں نو نظر ہی آ رہے ہوں انج دی نماز پڑھتے نو سواد آئے نماز پڑھنا ایک کہیں نمازاں پڑھتے نہیں وہ تو پتہ کیا آنے ایک تو پڑھ دے نہیں جی کسی نے ماڑا جا سمجھاؤ پا جی آتے ہی سے رکھی دینے انہوں آکھو بھئی جی تم تا چکر آڑا بیلی نا حضو من کا بھئی دا مطلب آئے ان نہیں مطلب کہیں یہ بھی کر دینا چٹکے مارنا آڑے انجا ہی کر دینا پا جی ٹوٹے نے تھوڑے جائیں کر لو سدھے تے کرو نا حضو من کا بھئی لو مولوی یہ کیڑی گل اللہ دی بندگی کرنی چاہیے جی کو ڈنگی چپی کردہ کری جان دیو نمازاں بھی ڈنگیاں چمیاں ہوندیاں نا کدی کو روٹی بھی ڈنگی چپی کھاتی ہو کو ڈنگی چپی مات جی رکھ لا اور ڈنگی چپی دا دودھ پیا کر اللہ دی وری عبادت ہوئے تو ڈنگی چپی جی کو کردہ مولوی جی کرن دو تسی کیڑے پاسے لگ پہ وہ عبادت تے عبادت ہے عبادت بن نبی پاک دا صحابی حضرت عمار نال نے ابو داؤد دی حدیث راتیوں پارا دین دے پیسے دشمنہ نے ایک تیر ماریا دو مارے تین مارے ان دا خون ہی بگڑ لگ پیا بعض روایت دے اندر کہ ان دا خون بہ کے جدو تتا تتا لگا نا بیلی نو انہوں نے بیکھا بھی کدھرو تتی شے آگئی ان دا خون اتنی تک آ گیا
وہ آدھے نے اللہ دے بندیا تو چنگا بندہ جدوں تینوں پہلا تیر وجہ سی تو مینوں ادوں آندا وہ آندا اللہ دے بندیا میں رب دے سامنے کھڑا سا تے میں نفلی عبادت پہ کرنا سا تے میں سورت کاف پڑھ رہا سا وہ جڑا سورت کاف پڑھن دا سواد آ رہا سی تیراں دا پتہ ہی نہیں لگا تسی دیکھو وہ بھی تے نماز ہے نا تھانوں تا کیڑی چک وڈے نا تے گھوڑی طرح لتاں مار دے نماز دے وچ بھی کی کیڑی لت کھا جاندی ہے کی کرے گی کیڑی رب دے سامنے کھلون دا بھی کوئی شعور ہونا چاہیے اللہ دی بندگی دی کو لذت چکھو عبادت دا کو وال سکھو نہیں آندا تے سکھ تے لاؤ اللہ کہ اللہ نے ایویں تے نہیں اجر رکھیا کئی جڑے پڑھ دے نے وہ آپ دی مرضی دی پڑھ دے نے کئی تے ماشاءاللہ نہاتے دھوتے گھوڑے نے انہاں پڑھنی نہیں ہوندی انہوں نے دین نو مذاق سمجھے کئی عید والے دن آندے نے بھائی تہاڈی مہربانی آ جاندے جی کئی روزیاں تے آندے نے تہاڈی بھی مہربانی تے کئی ماشاءاللہ جمعہ پڑھن آندے نے انہاں دی بھی مہربانی رب سے احسان چڑھاندے جی رب نے تینوں ویکھ کڈا سوہنا پیدا کیتا تے کرتوتاں دیکھ اپنی یہ صرف نماز دین نو ایویں سمجھدے نے کہ جس طرح کوئی ٹیمپریری بات میں ایک مثال دے کے گل شروع کراں میری والدہ سی تو انہاں دا سکا یعنی ماسڑ ساڈا نانا لگدا سی انہیں ساری زندگی سالن نہیں کھادا پوری زندگی مرن تک انہیں کدی سالن نہیں کھادا جدن آئی نا قربانی تو انہاں ایک کوئی پتر سی ان دی ماں نے آہا بھی آ لے جا گوشت آپ دے پیو نو بھی دیں وہ قربانی نماز تو بعد اگلا آپ دی ٹاری دے پڑ گیا وہ ٹاری دے مگر ہی لے گیا خوہ تے گوشت انہیں ابا آج مولوی نے مسئلہ کیتا مسیتے بھی جنہیں آپ دی قربانی والا گوشت کھانا نہیں نہ ان دی کوئی قربانی لگنی اچھا انہیں ساری عمر سالن نہیں سی کھاتا جدوں پتر نے انہی گل آکھی اللہ ایک تا مولوی نویں مسئلے کٹ دیندے نے آہاں آگے تک کدی نہیں سی مسئلہ سنے آج نواں ہی آ گیا مسئلہ انہیں نا پتہ کی کیتا انہیں بوٹی پکڑی تے بوٹی پھاڑ کے نا اوڑی گوشت والی سی انہیں وہ روٹی دے اوتے کسا تے نا کسا کسو کے انہاں دا جا لے جا ساؤن پورا ہو گیا ہے یہ ساڈے بیلی بھی ساؤن ہی پورا کر دے نے صحیح دین تے نہیں چل دے یہ بھی آدھے نے ساؤن پورا ہو گیا نمازہ بھی ہیں جی پڑھ دیں بندگی بھی ہیں جی اور دوسری مثال یہ میں مثالہ سنا رہے جڑی ہیں زندہ مثالہ نے پھر میں بات شروع کرا تو عید و سنت کانفرنس ہوئے گوجرے میں اتھے جمعہ پڑھانا ہوں سا دورے طالب علمی اوڑے کانفرنس دے سربراہ سی نا چیمہ نظیر چیمہ صاحب ماشاءاللہ بڑے اللہ دے نیک بندے سے اللہ دی قبر نور نہ منور فرمائے اچھا عشاء دی نماز پڑھی تو بھی میرے نال آ گئے جدوں نماز پڑھن لگے نا ہن جدوں اسی آئے مولوی رکوع پڑھ گیا ہن چاہیے سی نا کہ رکوع کرو نال ہی حدیث تے ہی آندی ہے نا اذا راکع فرکعوا اذا سجد فسجدوا کہ جدوں تسی نماز سے شامل ہو جس حالت سے امام ہے تسی فوراً اس حالت سے چلے جاؤ لیکن ایسے جنہیں ویکھو نمازاں نوں رلدے نے انہاں نوں ساری زندگی یہی نہیں ول آیا کہ نماز سے شامل ہونے دا طریقہ کی ہے جنوں ویکھو لگا ہوئے دا مڑ رکوع جاوے دا حالانکہ غلط بات نماز سے شامل ہونے دا طریقہ ہے وے اگر امام رکوع اندر ہے یا سجدے اندر ہے تسی انج ہاتھ چکو اللہ اکبر یہ ایک اللہ اکبر کہہ کے تسی نماز دے اندر داخل ہو گئے پھر وہ رکوع ہے تو پھر دوبارہ کہو اللہ اکبر رکوع چلے جاؤ وہ رکوع والا اللہ اکبر ہے وہ سجدے والا اللہ اکبر ہے ایتھے ساری عمر نمازاں پڑھ دیں جڑا رکوع ہے پواں سجدہ ہے پواں قیام انج آ نیتا بھی انج نیتیاں وچ وڑ دی نماز بھی جس حالت سے امام اس حالت سے جاؤ نہ رکوع چ جاؤ سجدے چ جاؤ ہن او چیمہ صاحب دا بھی حق کے بندا سی نا اذا رکع فرکعوا اچھا امام رکوع جیسے میں بھی ہاتھ چکے اللہ اکبر رکوع سے چلا گیا اچھا وہ انج کر کے کھڑا تو چٹ ایویں کوئی نہ 5-7 سیکنڈاں بعد وہ بھی رکوع چ اچھا میں جدوں اٹھیا نا تو میں اٹھ کے رکعت پوری کیتی اور دی وجہ کہ نبی پاک دی حدیث ہے کہ لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب بلکہ خلافیات للبیک کی لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب خلف الامام نبی پاک اندر جڑا امام دے پیچھے سورت فاتحہ نہیں پڑھدی ہوندی نماز کوئی نہیں ہن میں سورت فاتحہ کو نہیں سی پڑھی تے میں پھر اٹھ کے رکعت پوری کر دیتی میں جدوں سلام پھیریا تے میں چیمہ صاحب رلے تو آپاں کٹھے ہی سا نماز چ تساں نال ہی سلام پھیر دیتا تے میں تے رکعت پڑھی میری تے سورت فاتحہ ہی رہ گئی
وہ جڑا جھٹ کوئی نہیں کھلوتا سی نا مینوں آندا مولوی صاحب میں کوئی آٹا دلیا کر لیا سی سورت فاتحہ دا آٹا دلیا کر لیا سی یہ بندے عبادتاں دے بھی آٹا دلیا ہی کر دے مطلب کی بھی انج بیٹھ کھڑے کھڑے مڑ کچھ نہ کچھ کر لیا سی تے پھر رکوع چلا گیا بھی چلو رکعت دوبارہ نہ پڑھنی بھائی انج دیاں عبادتاں اللہ نوں نہیں چاہیے جے تہاڈی بندگی دا بھکھا ہے او بیت المعمور چ روزانہ کنے فرشتے جاندے نے 70,000 صحیح مسلم 70,000 تے جڑا 70,000 جاندا ہے فرشتہ بیت المعمور دے اندر ان دی دوبارہ قیامت تک واری نہیں آ روز 70,000 جاندا تو 70 دی دوبارہ واری لے ان دی بندگی لیے انہیں فرشتے نے تہاڈیاں ڈنگیاں چپیاں دا بھکھا ہے کتے جڑے تسی احسان کر دے ذرا غور کرنا اور رب کائنات اپنے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں عرش والا مالک رحمان اعلان فرما رہے ہیں اللہ فرما دینے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ اللہ فرما دینے دنیا والے اب میں جنات انسانہ نو اپنی عبادت لی پیدا کیتا ہے اپنی بندگی لی پیدا کیتا ہے اپنے سامنے رکوع کرن لی پیدا کیتا ہے سجدہ کرن لی پیدا کیتا ہے اپنی تعریف لی پیدا کیتا ہے تحمید لی پیدا کیتا ہے تمجید لی پیدا کیتا ہے پاکی بیان کرن لی اللہ فرما دینے جنیاں بھی پاکیاں بیان کرنیاں نے جنی بھی نماز تے بندگی کرنی ہے اپنی مرضی نہیں کرنی اللہ فرما دا بندگی بھی انج کرنی ہے جو میں ساڑھا آڈر ہے جو میں نبی پاک دا آڈر ہے اور بندگی کنی دیر تک کرنی ہے اور رب کائنات دے قرآن نے دسے آوے عرش والے مالک رحمان نے دسے آوے اللہ فرما دینے وَعَبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ اللہ فرما دینے میری بندگی میری عبادت انہی تک کرنی ہے اجنی تک تیرے جسم دے نار روح دا تعلق قائم ہے جدوں تک تینوں موت نہ آ جائے جدوں تک تو قبر چے نہ پہنچ جائے اور جدوں تک تیری روح پرواز نہ کر جاوے وَعَبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ اچھا آپا دا نمازاں پڑھن چے بھی آپ دی مرضی کرنے مرضی دیا پڑھنے نا چودھری بندے ہیں وہ دی بچہ کئی بندے وہ 3 کو پڑھ دیں کئی بندے 2 پڑھ دیں پوچھو پا جی نماز پڑھ دیں ہوندے مولوی جی پڑھی پڑھی دیئے میں پڑھی پڑھی دی کی ہویا میں پوچھا بھی پڑھ دے ہو پڑھنے ہیں میں کنیاں 5 نہیں نور پیر دے ویلے دی اپا ایک چھڑی کدی نہیں ہے سویر والی ضرور پڑھنے اچھا دوجے نے پوچھا تو مولوی کدی 2 کدی 3 کدی 2 کدی 3 اچھا تو 2 نمبری چھڑ نہیں سکتا چلے دس اللہ نے کنیاں فرض کی دیا نے کنیاں 5 نمازاں تو تسی کنیاں پڑھ دے جی آئیڈیاں ساڑیاں ماما پہنے نے تو موجیں ہی لگی ہیں انہوں نے پوچھ لو باجی نماز پڑھ دی ہونی احیا میں کنیاں ایک سویر دی پڑھی دی ایک سوتے دی پڑھی دی ہے تو میں باقی اگر وہ وچے ہی آؤ جاندی ہیں باقی جڑی ہیں وہ وچے ہی آ جاندی ہیں بس سوتے دی پڑھو تو سویر دی پڑھو باقیاں تو کم ہی فارغ تسی دسو اللہ نے کنیاں نمازاں فرض کی دیا نا 5 اچھا ایک گل اور دسو میں اے جڑی صبح دی نماز ہے فرض دیاں کنیاں رکھتا نے 2 تے جڑا 3 پڑھے ہوں دے بارے توڑا کی خیال ہوں دی نماز ہو گئی ہے زور دیاں 4 نے تے کوئی بندہ 3 پڑھ دے تے سلام پھیرے تے تسی کی آکھو دے اٹھ اٹھ تیری ایک رکت رہے گی اٹھ نالے سجدہ صاحب بھی کر کیوں انہیں رکت رہے گی سارے روڑا پان دینے کہ نہیں
تیڑا عشاء دیاں 2 پڑھ کے گھراں نوں جاوے پھر تسی کیا آکھو یہ تو تیری نماز ہی نہیں ہوئی میں نو کی ہو گیا ہے 2 پڑھیاں تو 2 تو وچے رہ گئیاں نے اچھا وہ 2 جڑا فرض چھڈ دے ہوندی نہیں ہوئی شام دے 3 نے جے کو 2 پڑھے تو ہوندی ہو گئی ہے اچھا یہ رکتاں کنے فرض کیتیاں نے اچھا جڑا 1 رکعت چھڈے انہوں چھتی نال آندے نے تیری نہیں ہوئی جڑا 4 چوں 2 چھڈے انہوں آندے نے تیری نہیں ہوئی اور جیس اللہ نے رکھتا فرض کیتیاں نے انہیں نمازاں 5 فرض کیتیاں نے تے جنہیں 2 پڑھیاں ہوندی ہوگی اور جنہیں نور پیر دے ویلے دی پڑھی ہوندی ہوگی جن دی رکھت رہ جاؤں دے تک مگر گلکتے ہوئے کھلوں دے جے تیری نماز نہیں ہوئی کیوں رکھت رہ گئی ہے تے جیس اللہ نے رکھتا فرض کیتیاں نے نمازاں انہیں کنیاں کیتیاں نے تے جڑا 1 پڑھدا ہوندی نماز دا اجر ایویں تے نہیں انہاں رکھیا اللہ نے تسی آپ دی مرضی دیاں کدی 2 چریٹو کدی 3 چریٹو تے جڑی چریٹو بھی مرضی دیاں حدیث ہے صحیح مسلم دی ذرا توجہ کرنا امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ اللہ دے نبی دا دیوانہ وَأَنَّبِي ہریرتا ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی پاک دا پروانہ سرکار دا دیوانہ حضرت ابو ہریرہ دینے کہ سرکار مدینہ نے فرمایا میرے صحابہ الا انبئکم ما یمح اللہ بہ الخطایا ویرفع بہ الدرجات نبی پاکاں نے میرے صحابہ میں تو انو انج دا عمل کیوں نہ دسا اس عمل کرنال اللہ بندے دے گناہ مٹا دین دینے تے درجے بلند فرما دینے اچھا جی میری تو انو آج یہ گال سمجھ آئی ہے نا بے جڑا فرضاں چو 1 فرض چھڑے ہوں دی فرض نہیں ہوئے 3 دی بجائے 2 پڑھے ہوں دی نماز نہیں ہوئی تے پھر میرا ویر ایک گال ذہن چ رکھ جنہیں 2 پڑھیاں ہوں دیاں کوئی نہیں ہوئی انہیں اللہ دا حکم نہیں مننے اللہ نے 5 فرض کی تھی اللہ نے 2 نہیں کیتیاں 3 نہیں کیتیاں جے تے تینوں میری یہ گال لگے دل تے پھر آئی تو سمجھی بھی پا جی 5 پوریاں ہی پڑھنی ہیں 2 دا فائدہ ہی کوئی نہیں جو رب نے 5 کیتیاں نے میں اسے ٹیکا لگنا میں 2 پڑھا کہ تسی نمازاں دے بھی چودھری ہوندے جے وہ نماز تے اللہ دی ہے نا بندگی اللہ دی تے جے تنوں یہ گل سمجھ آ جائے بھی بھائی جے 2 رکھتاں جو 2 چھڑیے تو نماز ہوندی نہیں تے پھر 5 والے دی نہیں کوئی تو آٹا دلیا کر دے یہ پڑھن دے نہیں ہی بڑیاں بھئی کیوں نہیں بڑیاں نے کسے نوں صحیح گل دسو نا امام کائنات محمد الرسول اللہ امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی صحیح مسلم دی حدیث عرض کر رہے ہیں امام کائنات دے پروانے آنو میرے نبی آنے نے میرے صحابہ تو انو میں انج دا عمل دسا اللہ بندے دے گناہ مٹا دین دینے درجے بلند فرما دین دینے تے صحابہ دینے کانو بلا یا رسول اللہ اللہ دے نبی جی کیوں نہیں عمل دسو جدے نال گناہ مٹ دینے تے درجے بلند ہو جان دینے امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے آوے سرکار مدینہ نے دسے آوے نبی پاک نے اسباغ الوضوئی علی مکارہی نبی پاک نے پہلے نمبر تے چنگا تے سونا وضو کرنا موسم سردی دا ہوئے ٹھٹر رہا ہوئے وضو کرن چے جلدی نہیں کردہ وضو بڑا ٹھیک کردہ ہے نبی پاک نے چنگا تے سونا وضو سردی چے کرنا ہر موسم چے کرنا اللہ دے نبی نے انج دا مسئلہ ہے چنگا سونا وضو بڑھانا اللہ اس عمل نال گناہ مٹا دین دینے تے درجے بلند فرما دین
اچھا جنہیں وضو کیتا ہے دسو انہیں نماز پڑھی ہے؟ ویکھو نماز دی نہیں کڈی چنگی جی، اجے نماز پڑھی نہیں، اجے وضو ہی کیتا ہے، گناہ مٹ گئے نے، درجے بلند ہو، اجے تا نہیں رہی جی ہے، اجے کدوں نماز پڑھی ہے؟ چونج بھی آپ دی توتی ہے، منہ بھی آپ دا ہی توتا ہے، پلا بھی آپ دا ہی کیتا ہے، اللہ نہ جا تیرے گناہ معاف کر، اجے مسیطے تے جانا ہے تے پر وضو بھی ٹھیک کریا کرو۔ ویکھو نا کئی باری میں وینا بندیاں نو وضو کر دے، ماشاءاللہ مشینی وضو پاکستان اگے لوکی لوٹیاں جے وضو کر دے سی، سکون نال تے کرنا پیندا سی، اس تو علاوہ تے رولا ہی کوئی نہیں سی، لوٹیاں جے وضو ہوندا سی، مڑ اوتھے کیڑی مشین ہے، آرام آرام نال ہی کرنا ہے۔ ہن ماشاءاللہ ٹوٹیاں لگیاں نے، ہن کوئی نہیں جے جا مرضی وضو کرو۔ حدیث چ اساں پڑھیا ہے، مولانا عباس صاحب تشریف فرما، دیگر علماء کرام، اسی پڑھیا کہ نبی پاک چلو لیندے سی انج، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم بازو نو انج انج مال مال کے توندے سی انج، یہ جا وضو کیتا کدی؟ حدیث سے تے ایویں لکھیا نا کہ نبی پاک چلو لے کے مل دے، 3 واری توندے، ادھروں بھی ادھروں بھی، اے بیلی انہاں دے چلو کیتھے نے؟ انہاں کتھوں تون؟ ٹوٹیاں لگیاں نے، 2 طریقے نے، کئی ٹوٹی چھڑ دے نے، تھلے 3 گوری این چل کام سوتر ہو گیا، تو کئی اور بیلی نے انہوں نے این نہیں والا آدھا، وہ اتھے رکھ این کر دیں دے، وہ بھی آدھا وضو ہو گیا۔ کیا یہ مسنون وضو ہے سنت مطابق؟ اچھا تو کئی بیلی وہ ایڈی چھیتی پھر وضو کر دینا، اندہ کی ہے کسے دی کونی سکی رہ گی، کسے دا گٹا ہی سکا رہ گیا، بھی ابو داؤد میں لکھیا ہے کہ نہیں کہ میں کولوں آنا پیا۔ اچھا ہون جندہ رہ گی نا ارک سکی، جندی رہ گی گٹا سکا، انہوں آکو پا جی گٹا سکا۔ مولانا عباس صاحب نے پوچھو بھی گیڑا گٹا سکا رہا سی جس بندے دا نبی پاک نے کیا 9 جنی جگہ سی، کنی 9 جنی جگہ خشک رہ گی، تے میرے نبی نے انہوں دوبارہ وضو کرن دا حکم فرمایا، نبی پاک نے جا دوبارہ وضو کر کے کنی جگہ سکی سی؟ انہاں دا پاں چپے جی نہیں رہی ہوئے، انہوں نے گٹا سکا ہے تھوکلا کے گلا کر لیتے ہوں ٹھیک ہے۔ تسی دسو بھی جنہیں وضو اے جا کیتا ہوں دی نماز کیسی دسو نا، اور جندہ وضو اے جا ہوں دی نماز کیویں دی ہے؟ میں آپ دی تساں کھرے ویکھے نے کہ نہیں، میں آپ دی اکھاں نال ویکھے نے بندے جن دی داڑھی ہوں دی داڑھی گلی وہ اتھوں لا کے اتھے لا لیندہ، چل انہوں آ تیری ارک سکی وہ اتھوں لا کے اتھے لا لیندہ، کئی تھکا نال لا لیندہ، جن دی داڑھی مننے نے انہیں تھوکی لاؤنی ہوں دی داڑھی نوال ہی کونے۔ میں اگلے دن سندھ گیا، کئی بندے ویکھو کیسے کیسے عجیب زندے، میں نے آدھا مولوی ہون دہا دین ویکھو کہ یہ نکے نکے آئے نے، اے مسیطے جائی دا اگلی داڑھی سوک دی نہیں، تو مڑ بانگ آ جاندی۔ میں اللہ سے بندے نومبر جیسی سندھ گیا تھا، سندھ میں نے یاد شداد پور ٹنڈو آدم، تو بابا میں نے آدھا مولوی ایسی بانگاں ہی بڑی چھتی پڑھ دینے، میں بانگاں دے ٹائم نال پڑھ دینے، تو دماغ آدھا صحیح کر، میں تو ایڈا کیوں آکھ گیا۔ تو خیر جڑی بات میں کر رہے ہیں کہ وضو بھی چنگا سونا کرنا، وضو دی بھی تربیت کرو، تو مولانا نے پوچھا بھی کرو، سکھیا بھی کرو، پٹھیاں آتا بڑیاں سیکھ دے جے، آدھرا غور کرو۔ امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ، اللہ دے نبی دا دیوانہ، آدھا سرکار مدینہ دینی، اور جڑا بندہ چنگا تے سونا وضو کر دائیں جدا عملے اللہ دے گناہ مٹا دیں دینے تے درجے بلند فرما دیں دینے۔ اور دوسرے نمبر تے سرکار مدینہ دینے امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دینے۔ دوسرے نمبر تے کثرت الخطا المساجد، نبی پاک نے جڑا زیادہ سفر کر کے مسجد کی طرف جاندہ ہے، جڑا زیادہ قدم چک کے مسجد کی طرف جاندہ ہے، نبی پاک نے زیادہ سفر کر کے مسجدے جانا، اے بھی انجدہ عمل ہے، انہیں وضو بھی کروں کیتا ہے، مسجدے آ رہا ہے، انہا عجر بھی بد گیا ہے، ثواب بھی بد گیا ہے۔ امام کائنات نے اللہ اس بندے دے گناہ مٹا دیں دینے تے درجے بلند فرما دیں تے کہیں آن تو اندر پہن دی سویرے پوچھو مسیطے
اور مولوی دھند چ دستی شہ کوئی نہیں سی تو میں ہائی تو گھری پڑھ پڑھ لینی. اچھا دھند سے بھی گھری پڑھ لینی. چلو بارش بورش ہوئے پھر تو چلو منن چ آندی الا صلوا فی الرحال الا صلوا فی بیوتکم. چلو پھر تو گل سمجھ آ. اچھا یہ بھی پچھلے دنوں چ بارشاں بڑیاں ہوئی, میں نہیں کسی مسیتوں یہ آواز سنی الا صلوا فی الرحال بھا جی گھری پڑھ لو نمازاں بارش ہوندی پئی ہے الا صلوا فی بیوتکم. میں بھی یہ جڑیاں حدیثاں تے عمل قیامت نو کرنا تساں بارش ہوندی پئی آکھو بھائی کرو گھر پڑھ لو. جدوں شریعت آسانی دیندی لیندے کیوں نہیں تسی؟ یہ بھی تو سنت ہے کہ نہیں؟ یہ سنت عملی بھی نمازاں آپ دی مرضی دی ہوئی ہیں نا. پھر شریعتاں دی گھری پڑھواندے نے اسی مسجد ہی آواں گے. میں بابیاں دیاں کیوں لتاں تڑان دے جے کیوں چوگنے تڑان دے جے پڑھن دو کریں. یہ صحیح بخاری چ لکھیا ہے عبداللہ بن عباس بارش کو نہیں سی ہوندی بھائی, بارش رک گئی, بارش کوئی نہیں, چکڑ ہے چکڑ. تو جدو چکڑ ہوندا سی وہ مؤذن نوں آندے سی بھائی آ الا صلوا فی الرحال کرو گھر پڑھ لو. چکڑ چ کون آوے تے مسجد وہ تو چکڑ چ بھی حالانکہ مدینے جا چکڑ نہیں سی ہوندا جیڑا اپنے گب پئی ہوندی, وہ تو پتھریلا علاقہ ہے اوتھے دا چکڑ کدوں ہوندا سی. تو بارش پے کے ہٹدے ہونا بھائی آ الا صلوا فی الرحال. جے بھائی وہ مدینے رنگے خشک علاقے جے گھروں گھری پڑھی سکتی تے چکڑاں چ نہیں پڑھی سکتی. اپنے دے بازار چ بابا کھبیا ہی نہیں نکلنا جنہ ساڈے کھوبے ہوندے تے بھا جی پھر گھر پڑھو نا. یہ نمازاں دے مسئلے یاد کرو, اپنی نمازاں دی بھی اصلاح کرو, پڑھن دا بھی طریقہ سیکھو, نماز نو اون دے وقت دے بھی طریقے سیکھو. میں پوری بارش چ نہیں سنیا, ہاں یہ میں ضرور سننا ماڑی جی واہ چل مولوی کٹھیاں کر لئیے, کٹھیاں نو بڑے کالے مولوی نال تجھے بھی پڑھا دے. میں بھائی آپ اپنا ذہن ہے پچھلی تجھے بھی پڑھا دے. قرآن آندا ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا. نماز اپنے مقررہ وقت فرض ہے, لیکن نماز دا ٹائم ہی نہیں ہوا. تسی کیویں پڑھو جے بھائی؟ او شام دی نال سوتا کیویں پڑھو جے جدوں دا ٹائم ہی نہیں ہے؟ تے ٹائم تو پہلا ہو جاندی تے پیشی دی 12 بجے پڑھیا کرو نا 12 بجے. کیوں نہیں پڑھتے؟ کہ جو دا وقت ہی نہیں ہے. پھر کٹھی کیتی کیوں؟ ہجی چکڑ آیا نہیں جانا. تو جدو حدیث آندی الا صلوا فی بیوتکم الا صلوا فی الرحال, جدو گھروں گھر پڑھ لو تو تسی مسیتے لین کی آنا دسو مینوں؟ جدو شریعت آندی گھری بہو نام ہی بھائی چکڑ ہو گیا. ایک باری تو جا ہاں نماز جا کے ٹائم نال پڑھو. خیر وہ نماز دے مسئلے تو پھر یہ لمے چوڑے ہو جاندے نے. جمع دیاں 3 قسماں نے, جمع تقدیم ہے, جمع تاخیر ہے, جمع سوری ہے, اور مسافر نو تین ہی جمع جائز نے. جڑی تسی جمع کر دیو بارش دے وقت تو تقدیم ہوندی ہے. حالانکہ جڑا بندہ مقیم ہے وہ جمع سوری کر سکتا ہے. ایک نماز دا وقت ختم ہو رہا ہے, دوجی دا شروع ہو رہا ہے, درمیانے وقت چ دوویں پڑھنا, تو جمع سوری مراد ہے. نہیں تو کوئی فتاوہ جات ویکھو شاید پتہ لگے. امام کائنات محمد الرسول اللہ. چلو یہ بھی جدو بارش ہوئے سنت زندہ کریا کرو یار. امام کائنات محمد الرسول اللہ. ساڑھے تو میں ہوں راتی نا جلسے تو آیا کہ اتنی دھند پوے تو میں یار کو 2 گھنٹے نے سون لینے نماز. لو جی 3:15 دا ٹائم سی جدو میں آیا نا 3:15 بجے ایک بیلی بانگا نو جڑیا. میں ہی نو گھرے کی ہویا 3:15 بجے میں کیڑی بانگ, میں اذان ویکھی, میں کہا کرے 4 کو ٹائم ہو گیا ہے, 4:30 اذان ہو گئی. میں جدو ٹائم کٹ کے موبائل تو ویکھا 3:15. میں بڑا حیران ہے, میں پتہ نہیں انہوں لوکاں نو کوئی واجی کھا دی گئی یا 3:30 دے کوئی جمن چ فرق ہے کھرے بھی انہوں کو گل سمجھ نہیں آندی بھی 3:30 بجے کیڑی 3:15 بجے اذان ہوندی. یہ تہجدیاں وکھریاں اذاناں بیلیاں نے ملنیاں شروع. میں تو مینوں آکھو تے مولوی کھرے کیڑے پاسے ٹر پیا بھی. یہ تے اہل علم دا ایک اختلافی معاملہ بڑی دیر تو ہے کہ بھائی زیادہ. امام ابن قدامہ انہی مغنی پڑھو نا ذرا, المغنی امام ابن قدامہ وہاں نے کہ تہجد نال جڑی یہ اذان ہے صرف رمضان نال خاص, عام دنوں چ ہے ہی نہیں. تے جڑے آندے نے عبداللہ بن عمر دی روایت کولو تھوڑا جہا استدلال لیندے نے. وہ آندے جے پڑھنی تے بھائی 20 منٹ پہلا پڑھو, 15 منٹ. بھی حضرت بلال تھلے اتر دے سی چبوترے تو دوجا بیلی شروع ہو جاندا سی. اور بعض دے نزدیک ہے کہ چلو ذکر و اذکار کردے رہندے سی پھر آندے سی چلو 20 منٹ کر لو. وہ آدھا گھنٹہ بڑا ٹائم ہے تہجد دی اذان پڑھن لی جی نے پڑھنی ہے. ابل تے رمضان نال خاص ہے. تسی کھرے کیڑیاں پڑھ جڑے 3 بجے لوکاں نوں تنگ کر دے. 2:30 بجے دائیں 2:30 بجے والیاں اذاناں بند کرو. 3:30 والیاں جے تینوں بہتا شوق ہے تو آدھا گھنٹہ پہلا پڑھو. 3:30 بجے اذان پڑھنی
तुसी दसो नबी पाक ने तहज्जुद मसीते पढ़ी है? दसो फिर। और नबी पाक ने मस्जिद से तहज्जुद पढ़ी है? सही बुखारी दी हदीस पेश कर दे जे अम्मा ऐशा आंदियां ने सरकार रमजान ते गैर रमजान च 11 रकतां पढ़दे सी ते जे वो मसीते पढ़ींदियां ते अम्मा ऐशा कित्थों वेखणियां सी? दसो कि नबी पाक नफली इबादत घर पढ़दे सी। इत्थे सवेरे लगे आंदे मैं तुहाडे गरीब बंदे लगे आंदे बाबे हरां दा चूकना लै गया। मैं खैर सवेरे तहज्जुद पढ़न गया राह च डिग पिया भी एक तो उन्होंने अगे नहीं देखदा हुण मसीते लैण की गया? दसो मैं भी घर बंदगी करो, घर इबादत करो। अगर तो मैं कोई बात गलत कर रहा तो मेरे को कोई भी बंदा या तो मैनू समझा लो या तुसी समझ जाओ, अपनी इसलाह फरमाओ। मौलाना अब्बास आंदे सी भी इसलाह करनी, इसलाह तो पता नहीं किन्ने किन्ने कम्मां च ते बाकी गल छड्ड दिओ तुसी। इमाम कायनात मुहम्मद रसूलुल्लाह, इमाम कायनात तबीब किबरिया मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दसिया वे, सरकारे मदीना ने दसिया वे, आमिना दे लाल ने दसिया वे। सहाबा ने घरां च मसीतां बनाईयां, हर सहाबी दे घर दे अंदर मस्जिद। नबी पाक नूं आंदे सरकार इत्थे 2 रकतां पढ़ो ते असीं इहनूं मस्जिद बना लईए जिथे असीं नफली इबादत करिए। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नफली इबादत सारी घर ही करदे सी, फर्ज मसीते पढ़दे सी। ये हदीस सही है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम रकातैन बाद ज़ोहर फी बैतिही, जोहर तो बाद 2 रकतां नबी पाक किथे पढ़दे? घर। रकातैन बाद अल मगरिब फी बैतिही, शाम दी नमाज दियां 2 रकतां किथे पढ़दे सी? घर। रकातैन बाद अल इशा फी बैतिही, इशा दियां रकतां नबी पाक किथे पढ़दे? तुसी क्यों नहीं सुनता घर पढ़दे? और साढ़े उन्होंने एडे एडे वेले बनाए ने, पर एडे बदनसीब ने इन्होंने घर मसीत कोई नहीं दी भी जिथे नफली इबादत हो। एडे एडे कोठियां बना दे ने खुलियां, आप सरदार साहब बैठे ने शेखूपुरियां वाले एडे एडे घर ने, आखो जे मसीत विच हैगी तो वहाओ में। साढ़े डोगर भरा ने तां मैं मशवरा देना पे निक्की निक्की। मैं एक दिन गुजरात गल की भी सहाबा इकराम नफली इबादत घर करते। वो बंदा सी जर्मनी। जो दोबारा मैं गया ना, उन्हें मेरी घर दावत की जी, खाना मेरे हले। उन्हें बड़ी बड़ी कोठी बनाई, फिर उन्हें नाले मैनू कोठी विखाई ते नाले मैनू उन्हें आख्या जी असीं उदों तुहाडी जिहड़ी मैं गल सुनी सी, आ मसीत भी मैं घर च बनाई कोठी च। फिर उन्हें मैनू मस्जिद विखाई, चंगा खुला जा कमरा विच सफां विछियां, कुरान पाक पै फटियां पईयां। उन्हें जदों साडे बच्चों नूं टाइम मिलदा इत्थे बैठ के कुरान पढ़दे। बीवी मेरी इत्थे नमाज़ां पढ़दी, बेटियां मेरियां पढ़दियां ने। घरों असीं फर्ज मसीते पढ़ने, नफल असीं इत्थे ही आ पढ़ने। तुसीं दसो उस घर च बरकत होनी कि नहीं होनी? उत्थे रब दी रहमत दा मींह पैना कि नहीं पैना? खुश के हो तुसीं भी ये काम करया करो। जदों कोठी बना दे जे मसीत जरूर बनाया जे, भावां एडी को बना लिया जे। नबी पाक दी हदीस है अबू दाऊद दी, एडी मसीत बनदी है चिड़ी दे आलणे जिड्डी। किताब परिंदा है ना, उहदे आलणे जिड्डी बनदी। सरकारां ने जिहड़ा आलणे जिड्डी मसीत बनांदा, अल्लाह उहदा महल भी जन्नत च बना देंदा। ते तेरे घर च आलणे नालों वड्डी बने दी। तो खैर जिहड़ी बात मैं कर रहा जरा गौर फरमाओ। इमाम कायनात तबीब किबरिया मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दसिया वे, सरकारे मदीना ने दसिया वे, आमिना दे लाल ने दसिया वे। अल्लाह दे नबी आंदे ने कसरतुल खुता इलल मसाजिद। नबी पाक आंदे ने जड़ा ज्यादा सफर करके मस्जिद की तरफ आवे एडा बड़ा अमल है। अल्लाह इस बंदे दे गुनाह मिटा देंदे ने ते दर्जे बुलंद फरमा देंदे ने। और सरकारे मदीना दे ने जरा तवज्जो करना, गौर करना। तीसरे नंबर ते अल्लाह दे नबी आंदे ने इंतजारुस सलात बाद सलात। एक नमाज तो बाद दूजे नमाज दे इंतजार च लगे रहना ते बैठे रहना, इंज दा अमल है। अल्लाह बंदे दे गुनाह मिटा देंदे ने ते दर्जे बुलंद फरमा देंदे। ये बंदे दा दिल ही मसीते लटके है। ये दर्जे बुलंद वखरे हुंदे ने जिंदा मुअल्लक रवे दिल मस्जिद अल। सरकार आंदे ने कल क़यामत नूं अल्लाह उन्होंने अपने अर्श दा साया नसीब फरमाए। उहदा भाई अपना दिल ही मसीते लगदा है, दिल ही मस्जिद से लगदा है।
وہ زیادہ ایک نماز تو بعد دوجی نماز دے انتظار چ بیٹھا ہے کدوں اذان ہوئے کدوں مسیتے جاواں تے کئی یہ بھی نے اللہ مولویوں نوں بانگاں سوا کام ہی کونی جھٹ پچھو بانگاں ہی دتی آندے سارا دن ہے بانگاں دے رہندے نے یعنی انہاں نوں اذان بھی اچھی نہیں لگدی ایسے ایسے بے دین جنہاں نماز پڑھنی ہی نہیں او بھائی ذرا توجہ کرنا امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کسے مفتی دا فتوہ نہیں کسے حضرت دا نہیں کسے شیخ الحدیث دا نہیں اگر میرا کوئی بھائی نماز نہیں پڑھتا تو اپنی نماز ٹھیک کرو نماز پڑھ لی مسجد جاؤ 5 ٹائم دی نماز پڑھو ورنہ شدید وعید ہے انسان دے اندر بڑیاں کمیاں بڑیاں کتائیاں تو کم از کم بندے نو بے نماز نہیں ہونا چاہیے کیونکہ امام کائنات نے فرمایا صحیح مسلم دے اندر نبی پاک نے فرمایا بین العبد و بین الشرک ترک الصلاۃ بندے اور شرک دے درمیان فرق نماز ہے بین العبد و بین الکفر ترک الصلاۃ نبی پاک نے بندے تے کفر دے درمیان فرق نماز ہے امام کائنات محمد الرسول اللہ ابو داؤد ترمذی نسائی ابن ماجہ مسند احمد وان بریدہ قال سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت بریدہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا العہد الذی بیننا و بینہم الصلاۃ فمن ترکہا فقد کفر نبی پاک نے فرمایا کہ ساڈے تے کافراں دے درمیان عہد اور فرق نماز ہے جنہیں نماز پڑھی اور بندے نے کفر کیتا ہے کفر تک چلا گیا ہے کافر ہو گیا ہے امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے مصنف عبد الرزاق ترک الصلاۃ شرک نبی پاک نے فرمایا نماز چھٹنا شرک دا کام ہے تے جے ایک نے آکھے میرے نا سویرے سرے ہو کھڑا ہے جب مولوی دا کسی نو مسلمان ہی کو نہیں رہن دیتا انہیں جاؤ بھائی ماں دا سویرے آشیا میرے تے چڑھائی کھڑے ہو لوکاں نو عادت ہوندی بھی انہیں بیچارے نے دیساں سنائیاں نے تو وہ کہا مولوی دا سارے آپ اسلام جو باہر ہو گئے یہ بندیاں نو آتے ہیں پٹھیاں مولوی مسئلہ دسو دا مطلب ہی غلط کاٹ دیں مولویاں دے کہا جائے من مسلمان ہو جائی کوئی نہ تم آپ دے کہا جائے مسلمان ہو جا ہو کے سانو بہانا 5 نمازاں پڑھیا کرنا تکبیر اولا نہ لا اسے پاج کے پڑھ دیں تو جڑے پڑھ دیں وہ آپ دی مرضی دی پڑھ دیں کئی بندے نماز پڑھ دیں تو انہوں نے ویکھو پتہ نہیں بیچارے کہ تو انجھے تھکے اٹھے آن دیں انج کھڑے ہوندے جی میں کچھ چرس پی دے کھڑے مسیں رکوع بھی انج تے سجدے بھی انج بھلے ہی جان دیں اور بھائی اللہ دے سامنے کھڑے ہو اور رب دے سامنے کھڑے ہو وہ کتنا بڑا مالک اتھے بندہ کھلون لگے تو انجی کم بھی جاندہ ہے کہ یار اس مالک دے سامنے کھڑا سانو کھلون دا ولی نہیں آیا ساری زندگی اور صحابی نے نماز پڑھی ہے ایسا ہی حدیث ہے نبی پاک دی بخاری ادھرا غور کرنا امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے آویں سرکار مدینہ نے دسے آویں آمینہ دلال نے دسے آویں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی خدمت اقدس کے اندر ایک بندہ آیا ہے چوکی پاگٹ نہ سرگود دے کولے بڑی دیر ادھر اسی جلسے دے گئے تے نماز لیٹ ہو گئی تے اسی نہ فجر دی نماز سانو راہ جو تو موٹر وے دے مسجد کو نہ آئی جو تو تھلے لتھے جائے ایتھے پڑھنے ان چنگا سوچ لا ہویا نماز دا خیال کرے کرو کہ نماز وقت تے بھی پڑھو نا اچھا وہ سوچ لا ہویا تے اون بیلیاں دی نماز ہوندی پیس وہ اگے سوچ لے جے پڑھ دے ہمیں دیکھو نہیں اور نبی پاک فجر دی نماز پڑھان دے سی عورتاں چل دیاں سی پچانیاں نہیں سی جاندیاں کہ کون جا رہے انہا نیرہ ہوندہ سی وہ اسی ان وضو کریے پہ ایک بندہ آدھا مولوی جی جی کدائیں گسا نہ کرو تے میں گل لکھ انہیں آکے دسو اس آکے جیڑے ٹائم آپ نماز پڑھنے ان جی شرم جی ہوندی ہے کیڑا ٹائم ہے نماز بھی چٹے دیں نماز پڑھی ہے کہ شرم ہی آمنی ہو رکی ہے بھی کئی بندے اس ٹائم ہی جماعتاں ہوندیاں بھی ہوندیاں چٹے دیں چٹا دیں نکلے آدھا جماعتاں جڑے ہوندے انہیں مولوی جی گسا نہ کرو تے میں نے انج لگتا ہے جی میں نے بندے ٹائم کو نماز دے ان جی شرم جی ہوندی سویر دی نماز سویر علیہ ہی ہوئے تو بھائی جی نماز ٹائم نال پڑھیا کرو کئی جڑے ستے اٹھتے ہیں گڈاں مالدے آندے نے بھی تو ادھا گھنٹہ لیٹ اٹھے ہیں کنا لیٹ اٹھے ہیں ادھا گھنٹہ یہ ادھا گھنٹہ پہلا جماعت نال بھی تو رل سکتا صرف رولا ادھے گھنٹے دا وہ ادھے گھنٹے جو شیطان نو انہیں نہیں چھیڑے اما ایسا دیاں نے سرکار سویرے منجی تو جمپ لا کے تھلے آ جاندے سستی ہے ہی کوئی نہیں
یہ تو میں جمپ کی لاؤنے دی رجائیاں بھی کھچو تے باہر نہیں آدھے بڑیاں نو گواں دے بڑی آخر اللہ دے بندے اٹھ کھڑو پاڑیا نماز بڑی نمازن تیری پڑھنی ہے انہیں آپ دی پڑھی پھر پڑھتے آ میری نہ پڑھی مڑ جلا لیا دے مڑ اٹھتے انہیں اٹھ کھڑو کدے دی بانگ ہوئی ہے انہیں کچھ سننے نہ کھامی جا تو آپ دی پڑھ وہ بچاری مڑ جاندی رہندی مطلب یہ ایسا ہے اذان سن کے سوتا ہے نا تے سرکار نے کی آکھیا ہے یہ کوئی مذاق ہے نبی پاک نے فرمایا جڑا اذان سن کے بھی ستا رہندا نا شیطان دے کان دے وچ پیشاب کردا تے بھاجی انہاں نوں جدوں تک کوئی تار نہ مارے بیلی اٹھدے ہی نہیں اون دے کول مترا کے پھر لگے آندے نے مسجد نوران بھی تو اللہ دے بندے آتے گھنٹے بعد پونے بعد جو لگا آنا تے پہلا نہیں اٹھ سکتا خیر امام کائنات محمد الرسول اللہ امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت اقدس دے اندر آن والا بندہ ہے انہیں آکے سرکار نو سلام پیش کیتا ہے اللہ دے نبی نو سلام آکے آئے انہیں نماز مسجد نبی چے پڑھی ہے ایس مسیطے نہیں پڑھی سرکار مدینہ دی مسجد دے اندر انہیں نماز پڑھی ہے اور آکے نبی نو آندہ ہے السلام علیکم یا رسول اللہ آدھا اللہ دے نبی جی سلام ہوئے امام کائنات آندھنے ارج فصلی فإنک لم تسلی جا چلا جا دوبارہ نماز پڑھ تیری نماز نہیں ہوئی اور اس بندے نے دوبارہ نماز پڑھی ہے اور دوبارہ نماز پڑھ کے امام کائنات دی خدمت سے آئے اللہ دے نبی آندھنے ارج فصلی فإنک لم تسلی جا دوبارہ نماز پڑھ تیری نماز نہیں ہوئی انہیں پھر جا کے نماز پڑھی ہے اور تیسری دفعہ سرکار مدینہ دی خدمت سے آیا ہے تے سرکار آندھنے ارج فصلی فإنک لم تسلی جا دوبارہ پڑھ نبی پاک آندھنے لم تسلی نبی پاک آندھنے تیری نماز ہی نہیں ہوئی اور امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ دے پروانے نے 3 دفعہ پڑھی ہے اور آدھا السلام علیکم یا رسول اللہ اور نبی پاک نو آکے سلام پیاکھ دائے نبی پاک نے پھر آکے ارج فصلی فإنک لم تسلی آدھا ہے سونیا جس اللہ نے تو انہوں حق دے کے نازل کیتا ہے نا نبی بنایا ہے میں نو اس تو چنگی کو نہیں آگے یہ جی میں پڑھ سکتا اچھا ہوں دی نماز سے کی کمی سی اپنیوں دا بڑیوں کمیاں جڑی آپا نماز پڑھنا تو کئی جڑے بیلی پڑھ دیں تو گل ہی چھڑو اچھا صحابی نے اپنے نالوں چنگی پڑھی ہونی کہ نہیں ان دی ہوئی نہیں جی ان دی ہوئی ان دی تو نبی پاک دوبارہ پڑھان دے جی دوجی وری ہوئی ان دی تریجی وری پڑھان دے تریجی وری ہوئی ان دی تو نبی پاک دوبارہ آن دے نبی پاک نے لم تسلی نہیں ہوئی انہیں نماز پڑھی خیر آندھا جی جنہیں تو انہوں حق دے کے مبوس کیتا ہے میں اس تو اچھی نہیں پڑھ سکتا میں فیصلہ بات ہوتا میں کئی باری ویندہ تھا میں آندھا تھا یار نبی دے صحابی نے پڑھی اندھی نہیں ہوئی وہ ساڑھے کلوں تھے پٹھان آندھے سی اثر دی نماز تو بعد 10-12 کٹھے لگے آندھے سی انہاں جناب جو جانا تارت کھانے واش روم وضو واش رومہ تے اے وضو تے ماشاءاللہ کو 15 منٹ لا دیں دے تے یقین منو اثر دے 4 فرض میرا خیال منٹ بھی نہیں لان دے جگر سلام علیکم چلا ہو گیا میں آکے جو صحابی نے تو کڈی سونی پڑھی ہونی انہاں دی ہوئی نہیں انہاں دی خرے کیویں ہو جاندی کئی بندے آنا مولوی تو آنا نہیں ہوندی آپا تو روز پڑھنے روز ہی ہوندی مطلب تسی دیکھو لوکاں دا مائنڈ کیسے یعنی انی تیز روی دے نال نماز پڑھ دیں کئی جگہ تے پائی مشینی نماز ہے یہ بھی نماز ہوندی کئی بندے نے رکوع پورا تسی دسو کہ تھل بندہ چلا جائے چلو جنہوں وڈی دعاواں نہیں آدھیا سبحانک اللہم ربنا و بحمدک اللہم مغفر لی نہیں آدھی سبوہن قدوس رب الملائکت والروح نہیں آدھی انہیں رکوع جا کے کیا کیا سبحان ربی العظیم
अच्छा 3 बारी सुबहान रब्बी अल अजीम पढ़िए, कोई टाइम लगता कि नहीं लगता? मैं पढ़ना मसलन सुबहान रब्बी अल अजीम, सुबहान रब्बी अल अजीम, सुबहान रब्बी अल अजीम, टाइम लगे इन्ने जो यार के उदा भी खड़े हो जाते, रकातां भी पढ़ लेंगे। तुसीं किहड़ी सुबहान रब्बी अल अजीम पढ़ते हो भी जी मिनट च याद फिर इंज कर दो चल। मैं भाजी रब नाल इवें नहीं करी दी, तू तो 13वीं करना पिया सुभान रब्बी लाल सुभान रब्बी लाल, ये किहड़ा तरीकाकार है? और जदों मालिक नाल हम कलाम होइए, इत्थे कोई बंदे नौकर रखे जे कि नहीं सरदारां चौधरीआं ने, ते जदों बोलदा है हाँ जी की जी हाँ जी करी जांदा है, हाँ जी तुसां की आख्या जी, मैनूं सुनिया नहीं जी, फलान है जी। ले बंदा दुनियादार है की उहदे 4 किले ने, तो उहदे थल्ले जी करी जांदा है। ओ पूरी कायनात दा मालिक होते लित्र मारे बंदा तेन, वो मालिक के सामने इंज करी दी गुफ्तगू। को रब दा अदब एहतराम है कि नहीं? मा क़दर अल्लाह हक़ क़दरिही, तुसां तां रब दी कदर ही नहीं की जिवें करन दा हक। एक बंदगी है करते हो अल्लाह दी इबादत, तो भी सही तरह नहीं होंदी, उहदे अंदर भी रुकू ऐ इत्थे आ तुहाडी घड़ी खरे किन्ने नमाज़ां पढ़ाउण दी। खैर इत्थे कई जगह ते जाईदा ना मसीते, साफ बंदी वेखो। मैं एक जगह ते दौरा तफसीर किया किसी दौर च, जामिया चरागिया है सी गोजरे, उत्थे कुछ देर मैं पढ़िया भी। उत्थे एक हजरत साहब यानी पीर साहब सन, उन्हों का आर्डर सी कि 20 तरावियां 20 मिनटों से खत्म कर दो। अच्छा मैं उत्थे रहिंदा नहीं सा, मैनू किसी आखिया भी भाई 20 तरावियां 20 मिनटों च होंदियां ने, मैं आखिया यार किवें होंदियां ने। अच्छा एक दिन फिर मैं स्पैशल वेखण आया भी 20 मिनट च भाई 20 किवें मुकदियां ने। कई आंदे ला तुसीं तां थोड़ियां पढ़दे जे, मां इधर साडे नाल 11 पढ़ जे, बाकी पढ़न जोगा रही तो भी आ पढ़ी आ 11 तो पढ़, हाँ तो जे बाकी जोगा आसरा होया तो भाई जा पढ़ी, असीं कोई नहीं रोकदे, साडी पर उत्ते ही पढ़ी जा आ सही इधर एक। खैर वो मैं वेखण गया उत्थे, वो अगे सुका जा मौलाना खड़े कारी साहब, वो भाजी पता नहीं फिर समझण वाली तो फरिश्तियां नूं समझ आंदी होनी, मैनूं तो कोई नहीं आई। वो बेली जो शुरू होया ना, वो फिर पता की करदा सी, मैं तरीकाकार वेख्या कि पूरा सपारा 5 मिनटां पूरा सपारा आखिरी 20 आयतां रखदा सी सिर्फ, पूरा सपारा पता नहीं पता को नहीं लगता। उन्हें 5 मिनटां च चिड़ करके जो पढ़िया ना, मैं तो वेंदा ही रहा। उन्हें 20 आयतां रखियां, फिर वो पता की करदा सी, मसलन सूरत फातिहा ते ओ जिहड़ी आयत सी इक्को ही साथ, मैं सूरत फातिहा शुरू की आयत ते स्टाप लिया, मुड़ रुकू सजदा गा, मुड़ तुहां मिलना आपदी हिम्मत नाल, शाबा तुहाडे। वो मैं हैरान होया भाई 20 च पढ़ी गई। इत्थे भी इह नमाज़ां साडे भी पढ़दे ने बड़ी छेती, एक नमाज के अंदर जल्दी करना, नमाज जाया करना। फिर इत्थे वेखो खड़ोंदे ना साहब बंदी, कईयां नूं वेखो हदीस च तो यह पढ़िया कि अल कदम बिल कदम, भाई कदम दे नाल कदम इंज मिलिया होना चाहिए। ये जिहियां मसीतां बड़ियां घट वेखी जिथे कदम नाल कदम मिलदा, बल्कि हदीस अबू दाऊद दी गोडे नाल गोडा, सही बुखारी दी मोढे नाल मोढा, ये तो थले नहीं भी मिलती, गोडा किते रह गया मोढा किते रह गया, असी किथे मिलाना है। इत्थे जिहड़ी मसीते जाओ इंज टुच ला के खड़े होंदे ने माड़े माड़े, जे कोई मेरे रंगा नाल पैर करे वो सही तरह सीधे भी नहीं करते। कईयां नूं आखी दे भाजी किबला रुख सीधा रखो, आंदे मेरा जमांदरू ही एवें, मैं तेरे डिंगे हुए ने जमांदरू एवें ने। बंदा पैर मतलब लोग पैर सीधा करने की कोशिश ही नहीं करते। चल भाई जिवें मर्जी खलोवी, लेकिन कम से कम अज तो बाद ये रखी भी मेरे पैर का रुख किबले की तरफ सीधा होना चाहिए। अपने पैर आ सीधे ने, साडे तो खलोंदे ने इंज करते। एक शमाल नूं पैर जांदा, एक जनूब नूं जांदा। भाजी शमाल जनूब छड्ड दो, जरा सीधा करो इंज, मशरक मगरब, शमाल जनूब छड्डो, डींगे करने छड्ड दो। इत्थे सारे टुच ला के खलोते ने, भी आंदा मैं सुन्नत के मुताबिक खड़ा। साडे ना एक इसलाह की गल कर रहे हैं नमाजियां दी, साडे एक उस्ताद सी मदीना यूनिवर्सिटी दे फारग, वो इन्हां मसलियां च बड़ा ना उजरे दे सी, फौत हो गया। बहुत नेक आदमी, बहुत ही किसी मसले से जाना ना, वो उन्नी देर तक जमात खड़ी नहीं सी करदे जिन्नी देर तक साफ सीधी नहीं सी करा। और सुन्नत नाल उन्होंने इन्नी मुहब्बत उस बंदे नूं, असीं हैरान हो जाते सां भी यार ये बंदा इन्नी मेहनत करदा है। फाजिल मदीना यूनिवर्सिटी ते उन्हें ए बाबा मेरा भाई ए पैर नाल मिलाओ, मेरा भाई पैर सीधा करो।
وہ جو بھائی بھائی آتے سی بندے نوں جی طرح آتا سی یار سیدھا کر ہی لئیے بھی انہوں نے ایک بندے دی محنت کرنی میرے بھائی این سیدھا کرو ایک پھر اور مسئلہ سی اپنی مسیتاں وَلَضَّالِّينَ آمین مولوی نو آمین کون آکھن دے وہ تو جاندہ نا حدیث چکی آندہ ہے اذا قال الامام غیر المغضوب علیہم وَلَضَّالِّينَ فَقُولُوا آمین ایمی حدیث ہے اتھے امام جاندہ غیر المغضوب اتھے آمین پہلے ہی ہو جاندی حدیث کی آندھی کہ اذا امن الامام فَأَمِّنُوا جدو امام آمین آکھے پھر تسی آکھیا جے اتھے امامہ نو اگلے آکھن ہی نہیں دیں اجھے تو وَلَضَّالِّينَ تے بھی نہیں پپڑی دا تے پہلے آندھے آمین اچھا وہ پتہ کی کر دے سی بندیاں دی اصلاح دی خاطر اچھا انہاں نماز پڑھام نہیں نا ایتھے اقصا مسجد بھی آندھے ہوندے سی میرے کو گوجرے ایک مسیتے میں انہوں نے آکھیا میں استاد جی اتھے ذرا 4 دن بندیاں دے لاؤ انہاں دی اصلاح ہوئے اچھا انہوں نے انج تے جدو سارے بندے نے آکھنا نا انہوں نے غیر المغضوب مجھے میں عادت پکی بندے آمین وہ جدو سارے آمین آکھ لینی انہوں نے مگروں کلیاں نے آکھنا آمین انہوں مولوی کلا مگروں آمین آکھے تو سارے آنے مولوی جی یہ کی کر دے جی انہیں جدو تسی میں آکھن ہی نہیں دیں دے مر جدو آکھن دے ہو ہی میں آکھنی ہے نا یا تو پھر میں آکھن دیا کرو حدیث سے تھے بھی پہلا مولوی آکھے تسی مولوی نو تو آکھن ہی نہیں دیں دے جی تو ہون جدو تساں چپ کرنا میں پھر ہو تو آمین آکھنی ہے نا مثلا یہ آمین ہی ساری عمر سدھی نہیں ہوئی تے پیر ہی سدھے نہیں ہوئی نمازاں سدھیاں کرو بھی مولوی ہے جب جارا غیر المغضوب انہوں دی آمین شروع ہو جائے تو مولوی نو آمین حدیث دے مطابق کہو دعا کرو اللہ ساڑیاں کمیاں کتائیاں دور فرما دے تے نماز دے اندر سختی بڑی ہے توڑا پنجابی دا ماحول ہے میں حدیثاں دا ترجمہ پنجابی جی کر دیں ذرا غور فرماؤ کسی نے بڑی اچھی تشریح کی تھی ہے نا او بے نماز دا دین نہ کوئی او بے نماز دا دین نہ کوئی تے خبر حدیثوں ہوئی او 5 وقت مسیت جو آوے او 5 وقت مسیت جو آوے تے جنت جاسی سوئی اور 5 وقت مسیت جو آوے تے پاک نبی فرماوے اور روز قیامت نالو ساڑے اور روز قیامت نالو ساڑے تے جنت دے وچ جاوے اچھا مینوں حدیثاں دی سمجھ ہو سکتا نہ آوے طالب علم بندہ تسی عالم لوگ جے پڑھے لکھے جے تے مینوں ہو سکتا نہ آوے بھی بھائی یہ گل یاد رکھو سارے میرے بھرا جے قابل احترام بے نماز بندہ مسلمان نہیں ہوندا تے مسلمان بندہ بے نماز نہیں ہوندا جڑیاں حدیثاں میں سنائیاں حضرت علی رضی اللہ تعالیٰ چلو انہوں نے تو صحیح سمجھ آئی ہوئے گی نا جڑے سرکار دے نیڑے رہنے انہوں نے کسے پوچھا جی میں نہیں آندہ پیا انہوں نے کسے پوچھا جی بے نماز دے بارے تو اڈا کی خیال ہے حضرت علی آندے نے من لم یصلی فہو کافر جڑا بندہ نماز نہیں پڑھتا میلی دا فتوہ بندہ کافر حضرت جابر نو کسے پوچھا حضرت جی تسی دسو تسی بھی نبی پاک دے نیڑے یہ جڑیاں حدیثاں نے انہاں دے بارے کی خیال ہے اچھا کئی مولوی آندے نے ایک بندے نماز نہیں پڑھ دے ایک لوکی بے نمازاں دے وکیل بڑے نے وہ کئی مولوی آندے نہیں مولوی جی ایڈی سختی نہ کرو اے حدیثاں انہاں دے بارے نے جڑے انکار کر دے میں جی انہاں حدیثاں اسی بھی ماڑیاں موٹیاں ویکھے نا انکار کیڑی حدیث سے لفظ آیا وہاؤ ہاں جتنے لفظ انکار آیا ہوئے نبی پاک نے فرمایا من ترک جنہیں نماز چھڑی من ترک الصلاة متعمدا نبی پاک نے تو تارکا داکھے کتے کو دسو نا انکار والا لفظ ایک اور بھی بیلی نے وہ بڑے نمازیاں دے وکیل بے نمازاں دے بے نماز بھی ساڑھے ایسی کدو آنے یار پڑھنا گسا تو نہیں کر دے ناراضگی نہیں پائی جی مسیتے آؤ نا وہ کہیں آنے جی وہ کافر نہیں ہوتا بے نماز نہیں کافر نہیں ہوتا میں جی اور کی ہوں بس کفر کے قریب ہو جاتا ہے میں جڑا کفر دے قریب ہو جاتا صحابی ہو جاتا ہے دسو بلا
جڑا جو کفر دے قریب ہو گیا ہے انہوں دسو کی ہو گیا ہے، دسو نا بھی وہ کی ہو گیا ہے. یعنی ساڑھے پاکستان نے اندر ایسا مائنڈ سیٹ وہ پا جی یہ دسو ہن جے میں کہاں ایتھے کسے پرانو ہوئے بے نماز ناراض نہ ہویا جے آپ گلاں تا آپس سے بیٹھے ہیں سمجھن سمجھاوندیاں کرنے پہ ہیں کوئی لڑائی والیاں تو نہیں کر دے آپس سے بیٹھے ہیں. قرآن دی آیت آندی ہے بے نماز اے جا جنمی ہے جی میں نان سٹاپ سیدھا ہی جا وڑدا بریک بروک کو نہیں لگ کتھے لکھے ہے ماں دا سویرے آنکھوں بھی مولوی سارا نو اتھے ہی وارن آیا سی. بھائی قرآن دی آیت پڑھو نا ما سلککم فی سقر. بے نمازاں کولوں نمازیاں نے پوچھنا ہے بیلیو اکو پنڈ چ رہندے تھے ادھر کیویں آئے جے اور تسی جہنم سے بڑے پے ہو. ما سلککم فی سقر یہ جہنم چ نے تے جنتی بیلی نمازی آندے نا آپا اکو محلے دے پنڈ باغی والے تے رہندے تھے تسی کدھر ادھر آ وڑے جے آندے نے پاجی کوئی جرم ہے قالو لم نک من المصلین اسی نماز نہیں سا پڑھ دے تے بے نمازاں دا ٹھکانہ اللہ نے ہی رکھیا ہے. یہ کتھے لکھیا ہے قرآن جا کے پڑھیا جے اتھے لکھیا ہے کہ بے نماز دا ٹھکانہ تو ہونے تھے کسے سردار چودھری نے آکھے بے نماز ہوئے کدی مسیطے ہی نہ پڑھا عید ہی نہ پڑھی یا عید پڑھ دا انہوں مڑا جا آکے اجن میاں انہیں ڈرال نہیں فیر مارنا تو بڑا جنت وانڈا پھرنا ہے. میں بھاجی ایسی نہیں آکھیا یہ تو قرآن چ لکھیا ہے اللہ نے آکھیا ہے. قرآن دا یہ کوئی ترجمے سے میں نے غلطی لگ دی پئی ہے مولانا باز صاحب ترجمہ صحیح ہے یا تو غلط ہے تو بھائی تسی صحیح دس دیو آپ رال مل کے اصلاح ہی کرنی ہے نا. تو خیر جڑی میں بات کر رہا سی او بے نماز دا دین نہ کوئی تے خبر حدیثوں ہوئی او 5 وقت مسیت جو آوے تے جنت جاسی سوئی اور 5 وقت مسیت جو آوے تے پاک نبی فرماوے اور روز قیامت نال او ساڈے تے جنت دے وچ جاوے اور کرو نصیحت اولاد اپنی نو اور کرو نصیحت اولاد اپنی نو تے 5 پڑھن نمازاں ساڑھے گھراں جو نا ایک ادھا چھوڑ نمازی ہوندا ہے. دعا کرو اللہ ساڑھے سارے بیٹیاں نو نمازی بنا دے اللہ سارے دے بچے نیک بنا دے سارے نمازی ہو جاؤ. تو ایتھے بلا کی ہوندا ہے جڑا ایک نماز پڑھدا ہے جے کری پراونے آ جان نا ماشاءاللہ ساڑھا چھوڑ نمازی پریجی ہے خوشی نال دس دینے ماشاءاللہ پورے ٹبر جوان نے تو منہ ہی تو دیتا ہے آوے کھوایا ساڑھا نمازی پریجی جے میں تسی سارے بارڈروں پاروں آئے جے یہی کلا اللہ دا ولی جمعے ہیں وہ نماز پڑھتا تو انہوں نہیں شرم آن دی تسی کیوں نہیں پڑھ دے تعریف کر دینے ایک چھوڑ ماشاءاللہ انہیں تو سارے خاندان دا منہ تو دیتا سارا نو جنت لے جاتا. امام میں کہا ہے ذرا غور فرماؤ میں حدیثاں دا ترجمہ کر رہے ہیں او کرو نصیحت اولاد اپنی نو تے 5 پڑھن نمازاں اور رحمت رب دی اس گھر اتے اور رحمت رب دی اس گھر اتے تے جنت پین آوازاں آتاں دے رب کائنات اپنے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں عرش والا مالک رحمان اعلان فرما رہے ہیں وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ. اللہ دا تانوں میں اپنی بندگی لئی عبادت لئی تعریف لئی پیدا کیتا ہے. اللہ جی کدوں تک فرمایا وَعَبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ. اللہ دا جدوں تک جینا ہے
جدوں تک تیرے چے روح ہے میرا بن کے رویں، میری عبادت کریں، میری بندگی کریں، میری ریاضت کریں۔ اللہ فرماندے نے جے عبادت بھی کرنی ہے تے عبادت اپنی مرضی دی نہیں کرنی بلکہ سرکار دے طریقے دے مطابق کرنی ہے۔ بندگی اور عبادت سونے نبی دے طریقے دے مطابق ہوئے تے پھر حذیفہ بن یمان دی حدیث میں یاد آئی، ایک بابا نماز پڑھ دا سی، انہاں بابا جی تسی صحیح نہیں پڑھ دے پہ، رکوع صحیح کرو۔ اس صحابی دی میں گل کر رہا سونے آکھیا سونے ہاں، وہ آخری حدیث سنا کے گل مکائیے، انہیں سونے جنہیں تو حق دے کے مبوس کیتا ہے اس تو سونی میں نے نماز نہیں آدھی۔ نبی پاک نے فرمایا کہ تو نماز دے وچ پتہ کی کمی ہے؟ نبی پاک نے فرمایا اذا رقا حتی تطمئن راکیا، قیام کر حتی تطمئن قائما، سجدہ کر حتی تطمئن ساجدا۔ نبی پاک نے کہ رکوع آرام نال، سجدہ سکون نال، جوڑ اپنی اپنی جگہ تے چلے جان، اور قیام سکون نال، مشین نہ چلا۔ تسی دسو صحابی نے ایڈی سونی نماز پڑھی ہوندی نہیں ہوئی، صرف رکوع سجدے جو تھوڑی تھوڑی چھیتی کی تھی، تو پاجی اللہ اطمینان نال پڑھن دی توفیق عطا فرما دے۔ اور میں گناہگار نے دو چار گلاں کیتیاں نے، جے کوئی اثر شریف ہو گیا ہوئے تے تو تھوڑی تھوڑی اپنے آپ نو چینج کر لئیے، اپنی اصلاح کر لئیے۔ اللہ میری بھی اصلاح فرمائے، تہاڈی بھی فرما دے۔ ان سپیکر بھی چپ کردہ پہ اس واسطے میں بھی چپ کرن لگا۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم مساعد مسلم۔ لو جی دعا فرما دیو، جڑے سارے محبت نال آئے نے اللہ نذانہ قبول فرمائے، اور بڑی دور تو ساتھی کئی تشریف لے آئے، مولانا عظمت اللہ صاحب شیخو پوریاں تو، کئی سردار شیخو پوریاں تو آئے نے بھائی، اور سامنے کئی دیر دے پہن میں جڑے بھی ساتھی دور دراز دا سردی دے موسم سے سفر کر کے آئے، اللہ سب دعانا قبول فرما لے۔ اور جنہیں بھی مسجد دے بھائی دوست مولانا نے محنتاں فرمائیں اللہ قبول فرمائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بیمارہ واسطے خصوصی دعا کرے جے، بے اولادہ نہیں دعا کرے جے، پریشانہ نہیں کرے جے، گناہگار دا بس سارے ہیں رال مل کے دعا کری اللہ معاف فرما۔ یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک، اللہم نسألک الہدی والتقی والعفاف والغنی۔ اللہ سونیا بیماراں نو شفا وعدہ فرما۔ اللہ سونیا جدوں تسی شفا دین تے آوو چٹ نہیں لگدا، میرے ربا سونیا جویں اپنے نبی ایوب علیہ السلام نو شفاواں دتیاں سن، سانو ساڈے مریضاں نو وی انہی شفاواں عطا فرما۔ اللہ کئی میرے ویر، کئی میریاں بہناں زندگیاں ہو گئیاں، اولاد دے میوے نو پہ ترس دینے، اللہ تو نہ دے ترسے میں دور فرما۔ اللہ نہ دیاں درینہ خیزہ بوریاں فرما۔ اللہ جنہاں نو دیتے نی نیک نمازی حافظ عالم بڑا۔ ربا سونیا اللہ سونیا پوری کائنات نلو ود کے بیوی بچے مال جان نلو ود کے اللہ اپنے محبوب دا سچا پیار نصیب فرما۔ محبت پیار دا نامے سرکار جڑی گل دا حکم دے دین من لین دی، جدے کلو روک دین نک جان دی توفیق عطا فرما۔ اللہ ساڑے کار دے اندر اللہ سونیا رحمتاں برکتاں نازل فرما۔ اللہ پاک تے حلال تے طیب روزیاں عطا فرما۔ اللہ مقروضاں دے قرض دور فرما۔ پریشان ویران دیاں پریشانیاں آسان فرما۔ ربا سونیا کما پین پریشانے ٹینشنہ دور فرما۔ اللہ سونیا پورے پنڈ نو سب نو اللہ اپنے کاران دی توفیق عطا فرما۔ اللہ سب میرے ویرانو پوری 5 ٹائم دی نماز پڑھن دی توفیق عطا فرما۔ اللہ ساڑیاں غلطیاں کتائیاں دی اصلاح فرما۔ اللہ سونیا صحیح سنت دے مطابق ہر عمل کرن دی توفیق عطا فرما۔ اللہ آدم دے بیٹے ہی پل جان دے اللہ بڑے گناہگار اللہ
سچی پوچھیں ساڑے پلے تے کاکھ بھی نہیں ہے، تیری رحمت دا سمندر ٹھاٹھا مار دائے، مولا راضی ہو جا، ربا سونیا تو راضی ہو جا، راضی ہو جا، راضی ہو جا، مولا سونیا تو راضی ہو جا۔ جننے بھی میرے ویر آئے نے، دوست آئے نے، سردی دے موسم دے اندر محبت نال تشریف لے کر کے آئے نے، سب تینوں راضی کرنا آئے ہیں، مولا راضی ہو جا۔ اللہ سونیا جڑے ساڑے دوست فوت ہو گئے نے، مائی باپ جیسیاں ہستیاں تینوں پیاریاں ہو گئیاں، تیرے مہمان بن گئے، جنہ تو بغیر جیندے نہیں ساں، جنہ تو بغیر رہندے نہیں ساں، اللہ تیرے کول آ گئے نے، حسنات درجات بلند فرما، اللہ انہاں دیاں قبران نال منور فرما، اللہ جویں انہاں تیری دنیا چھڈیے، آخر ایک دن اسی بھی تے آنا ہی آنا ہے، قبر وچ جانا ہی جانا ہے، چار بائی تے پینا ہی پینا ہے، اللہ جدوں آئیے ازمائش نہ کری، بڑے کمزور تیرے بندے، بڑے ماڑے بندے، اللہ سی تے دنیا دی توپ نہیں سہندے، آگ دا سیکا نہیں سہندے، مولا سونیا سانو آگ جہنم دا سیکا بھی نہ لگن دے وی، تسی آپ آندے ہو میرا بندہ ایک ہنجو بھی سٹے، زندگی دے پاپ تے گناہ معاف کر دیں دے ہو، اللہ سانو تے رون دے والی نہیں ہوں دے والے سکھا مولا، اللہ سی تے رون ورگیاں شکلہ بڑھاڑ جو کہ بھی کوئی نہیں، بن رویا راضی ہو جا، آخر تیرے محبوب دے غلام نے، سرکار دے چان والے نے، اللہ اپنے نبی دے غلامہ دے چکے اتھاں دی لاج رکھ لے مولا، کچھ مانگ دینے دے دے مولا، تیرے سامنے رونے راضی ہو جا مولا، تینوں مناون آئے بیٹھے من جا میرے مولا، اللہ تیرے گناہگار تیرے نال صلح کرنا آئے بیٹھے نے، صلح فرما مولا، اللہ ساڑے جن کمیاں تے گناہگاراں دا بھی چنگیاں چنا لکھ لے مولا، اللہ ساڑے جن کمیاں نو بھی صالحین دی سب سے شامل کر لے مولا، اللہ سونیا ساڑا اپنے نیک بندیاں چے نہ لکھ لے مولا، اللہ ساڑی اخیر تے خاتمہ بھی چنگا فرما، مولا جدوں دنیا تے آخری سوا ہوون، ملک الموت سرانے آیا ہوئے، بیوی تے بچیاں کلوں جدائیاں پین لگل، رشتہ داریاں برادریاں چھٹن لگل، اے دنیا دیاں رنگینیاں تے موجہ مکن لگل، اللہ ملک الموت جدوں سرانے آب میں روح قبض کرے، زبان تے کلمہ جاری فرما دینا، مولا جی تیرے ایس کار کٹھیاں جنت چوینی کٹھیاں فرما لینا، ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔